کہ اللہ فرما رہا ہے، فرمایا جیڑی جنت دے اندر انہاں نوں زندگی عطا فرماواں گا او بھی خوشحال زندگی ہوے گی، سکون والی زندگی ہوے گی۔ اگے فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، فرمایا جیڑا انہاں نے دنیا وچ رہ کے صبر کیتا ہوئے گا، جیڑا دنیا وچ رہ کے انہاں نے اچھے اعمال کیتے ہون گے، انہاں دی جزا کی ہوئے گی؟ اللہ فرما رہا ہے میں انہاں نوں جنت دے اندر ریشم دے نرم نرم کپڑے پہنن واسطے دیواں گا۔ اگے اللہ کی فرما رہا ہے، فرمایا متکئین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا، اللہ فرما رہے ہیں انہاں نوں تخت عطا فرماواں گا، انہاں تے تکیے لگے ہون گے۔ فرمایا پھر اوتھوں دا جیڑا موسم ہوئے گا لا یرون فیہا شمسا ولا زمہریرا، فرمایا اوتے سورج دی تپش نہیں ہوئے گی، سردی دی ٹھنڈک نہیں ہوئے گی، بندہ جویں دا موسم چاہے گا اللہ اون دی طبیعت دے مطابق اس جنتی واسطے موسم بنا دے گا۔